یہب لمن یشاء اناسا، اللہ جنوں چاہے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے وے۔ امام صاحب تفسیر دے اندر لکھ دینے جس طرح اللہ پاک نے حضرت لوط پیغمبر نو بیٹیاں ہی بیٹیاں عطا فرمایا، بیٹا عطا کوئی نہیں فرمایا۔ حضرت شعیب نبی نو بیٹیاں ہی بیٹیاں عطا فرمایا، اللہ نے بیٹے دی نعمت تو محروم رکھیا۔ دوسرے نمبر تے اللہ پاک نے پتہ کی فرمایا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ اللهم رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه۔ بسم الله الرحمن الرحيم۔ وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم۔ قال الله تبارك وتعالى في مقام آخر: المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات بابرکت واسطے جو ساری کائنات دا خالق، مالک، رازق، داتا، دستگیر، فعال لما یرید، علی کل شیء قدیر ہے۔ حاجت روا، مشکل کشا، ساری کائنات نو بنانے والا، نظام کائنات نو چلانے والا۔ بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام سید البشر، سید الرسل، کونین دے تاجدار، مدنی سرکار، نبی رحمت، رسول معظم، اعلی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اور اطہر واسطے اسلام ایک مکمل ضابطہ حیات ہے۔ صاحب قرآن اور دین اسلام نے اپنے منن والیاں دی ہر موڑ تے رہنمائی کیتی۔ قرآن مجید دے اندر اللہ پاک نے ہر ایک چیز نو واضح طور تے بیان کیتا ہے۔ والدین دے حقوق کی نے، بہناں دے حقوق کی نے، بھائیاں دے حقوق کی نے، رشتہ داراں دے، برادری والیاں دے اور ہمسایاں دے حقوق کی نے، استاد دے شاگرداں تے اور شاگرد دے اپنے استاد تے کی حقوق نے۔
یہ سارے حقوق، واجبات اور فرائض اللہ پاک دے قرآن اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان تو نکلے ہوئے الفاظ دے اندر محفوظ نے۔ مرداں دے حقوق، عورتاں دے حقوق کی نے، اور پھر بالخصوص انہاں دے اندروں بیٹی دے کی حقوق نے۔ اسلام دے اندر بیٹی دی کی عظمت، شان اور مقام بیان کیتا گیا ہے۔ میں اج دے مختصر وقت دے اندر انشاءاللہ اس چیز نو بیان کراں گا۔ اللہ کو دعا ہے اللہ پاک مینوں صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ جو کچھ میں بیان کراں میرے سمیت جننے آئے ہو اللہ پاک سب نو عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور ساڑھے عمل نو اللہ پاک اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات، دخول جنت کا سبب بنائے۔ حضرات، اللہ پاک نے انسان نو بڑیاں بڑیاں نعمتاں اور بڑے بڑے کمالات اور شاناں اور عظمتاں عطا فرمائیاں نے۔ انسان اگر اللہ دیاں نعمتاں نو گننا چاہے تے گن سکدا، اننے زیادہ احسان، کمالات اور نعمت دیاں کئی شکلاں، کئی صورتاں نے۔ یعنی دنیا دا مال بھی اللہ دی نعمت ہے، کوئی عہدہ، کوئی ڈگری مل جانا، یہ بھی اللہ دی بہت بڑی نعمت ہے۔ اور اسی طرح دنیا دے اندر عزت وقار مل جانا، یہ بھی بہت بڑی نعمت ہے۔ اگر اسی اپنے وجود دے اندر نظر دوڑائیے، اپنے اس جسم دے اندر نظر پائیے تے اللہ دیاں بہت ساریاں نعمتاں موجود ہیں۔ صحت، تندرستی، جوانی، زندگی، اے اللہ دیاں نعمتاں۔ ان ساریاں نعمتاں دے اندر ایک خاص نعمت اللہ پاک نے اے دو چیزاں دا نام ذکر کیتا قرآن دے اندر، المال والبنون۔ مال، دولت اللہ پاک دی بہت بڑی نعمت ہے، تے والبنون، اور بیٹے، اولاد بھی اللہ دی بہت بڑی نعمت ہے۔ بلکہ اتھی اللہ پاک نے مال نو دنیا دی زندگی دا حسن قرار دیتا ہے۔ یعنی جڑے بندے کو مال موجود ہے، اس بندے کو دنیا دی زندگی دا حسن موجود ہے۔ پیسہ موجود ہے، دولت موجود ہے، بڑے بڑے لوگ سلام کردے نے، عزت کردے نے، احترام کردے۔ کسے ویلے کوئی بندہ گل ماڑی بھی کر جاوے تے لوگ پھر بھی کہندے نے کیا بات بڑی گل کی تھی۔ لیکن ہوئے بندہ سمجھدار، باشعور، اہل علم، دانشور، بڑی سونی تے ستھری گل کرے، پلے ککھ نہ ہوئے تے لوگ ان دی گل تے توجہ کر دے۔ لوگ کہندے نے چھڈیا کر یار، ایویں دیاں گلاں تو کردا رہندا ہے۔ اللہ فرماندے نے المال والبنون، مال تے بیٹے زینت الحیات الدنیا، اے دنیا دی زندگی دا حسن بنا چھڈے۔ ہن ہر بندے دی یہ خواہش ہے اندے کول مال بھی ہوئے تے بیٹے بھی، اولاد بہت بڑی نعمت اللہ پاک نے بنائی۔
دنیا دے اندر ہر چیز خریدی جا سکتی ہے، پیسے دے نال انسان کوٹھیاں خرید سکتا ہے، پیسے دے نال انسان بنگلے مربے کاراں خرید سکتا ہے، پیسے دے نال انسان فیکٹریاں تے کارخانے بنا سکتا ہے، لیکن پیسے دے نال نہ انسان بیٹا لے سکتا ہے تے نہ ہی بیٹی۔ اولاد دینے والا کون ہے؟ دعا کرو جنہ کول اولاد کوئی نہیں اللہ پاک نیک اولاد عطا فرمائے، جنہ نو دے چھڑی اللہ پاک اولاد نو تابعدار فرما بردار بنائے، والدین نو اللہ پاک توفیق عطا فرمائے کہ اپنی اولاد دی تربیت اسلامی نقطہ نظر دے نال کرن۔ حضرات آؤ سنتے جانا، میں انشاءاللہ قرآن پڑھاں گا، حدیث پڑھاں گا، پہلے میں انشاءاللہ اس چیز نو اس عقیدے نو بیان کراں گا کہ اولاد دینے والی ذات صرف اور صرف اللہ دی ذات ہے، کیونکہ جتنے بھی نبی آئے نے انہوں نے کدے کولو منگیا ہے؟ اللہ دے کولو منگیا ہے، تے اللہ تو علاوہ کوئی دے سکدا؟ یہ ساڈا ایمان اور یقین ہے۔ اس تو بعد انشاءاللہ بیٹی دی عظمت دے حوالے نال چند گزارشات بیان کراں گا۔ اللہ کو دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ صحیح معنی دے اندر سمجھا کے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اچھی بولو آمین۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا۔ رب العالمین نے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ ایک دفعہ ذرا اچھا بولو سبحان اللہ۔ رب العالمین نے فرمایا کائنات دے لوگوں پوری توجہ دے نال سندے جانا، نوجوانوں مسلمانوں، المال والبنون زینت الحیات الدنیا، اللہ پاک نے مال تے اولاد نو اور اولاد دے اندر بالخصوص بیٹیاں والی نعمت نو اللہ پاک نے زندگی دا حسن بنا چھڑیا، اللہ پاک نے زندگی دی خوبصورتی اور زینت بنا چھڑیا۔ اللہ اکبر اللہ۔ بیٹے منگنا اللہ دے کولوں تے نبیاں دی بھی سنت ہے، اللہ دے نبی تے پیغمبر بھی رب دے کولوں بیٹے مانگ دے رہے، اللہ دے کولوں بیٹیاں دا سوال کر دے رہے اللہ سنو بیٹا عطا فرما دے۔ آؤ لوگوں میں ایک دو نبیاں دا واقعہ سناواں تے بات نو اگے لے کے چلاں۔ سب تو پہلے جلیل القدر پیغمبر خلیل اللہ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے کولوں ساری زندگی دعاواں کر دے رہے۔ اللہ اکبر اللہ۔ زندگی دا بہت زیادہ عرصہ گزر گیا، بڑھاپا آ گیا تے اللہ پاک نے اولاد عطا فرمائی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام رب دے کولو دعاواں پہ کر دینے، ربی حبلی من الصالحین، اللہ مینو بیٹا عطا فرمائے تے بیٹا بھی نیک عطا فرمانا۔ پتہ چلیا اللہ دے کولوں بیٹے دا سوال کرو، پھر اللہ پاک اپنی مرضی دا مالک ہے، اللہ چاہے تے بیٹے عطا فرما دے، اللہ چاہے تے بیٹیاں عطا فرما دے۔ اے تے اللہ دیاں مرضیاں نے۔ نوجوانوں مسلمانوں، نبی زکریا علیہ السلام دے چٹے وال آ گئے، بڑھاپا آ گیا، رب دے کولوں دعاواں پہ کر دینے، ربی حبلی من لدنک ذریۃ طیبہ، ربی حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ اللہ سونیا مینو نیک اولاد عطا فرما دے، اللہ مینو نیک ذریت دا باپ بنا دے۔ اللہ دے کولو حضرت زکریا علیہ السلام دعاواں التجاواں پہ کر دینے۔ اللہ اکبر اللہ۔ بڑھاپا آ گیا، سر دے وال چٹے ہو گئے، نبیاں نے اللہ دے کولو منگیا، اللہ تو علاوہ کسے کولو نہیں منگیا۔ آؤ نوجوانوں مسلمانوں عقیدہ نوٹ کر کے لے جانا، اگر اللہ پاک نے اولاد نہیں دی
دیتی جا کچھ دیر پہ جاوے پھر کسے مولوی دے کول تعویذ لین واسطے نہیں چلے جانا پھر کسے دربار تے جا کے ٹکرا نہیں مارنیاں پھر کسے حجر تے قبر تے جا کے سجدے نہیں کرنے بلکہ اللہ دے در تے سجدے کر کے رب کولو دعاواں التجاواں کرنیاں نے جویں اللہ دے نبیاں نے دعاواں کیتیاں حضرت زکریا علیہ السلام رب کولو دعاواں پہ کر دینے اللہ سونیا مینوں اولاد بھی عطا فرما دے تے اللہ اولاد بھی نیک عطا فرمانا سن لو اللہ پاک دا قرآن اللہ نے بڑھاپے دے اندر اولاد عطا فرمائی ہے پھر کیسا بیٹا عطا فرمایا اللہ پاک نے اللہ فرماندے نے یا زکریا نبشرک بغلام نبشرک بغلام اسمہ یحیی لم نجعل لہ من قبل سمیہ اللہ فرما دے نے میرے نبی زکریا پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں اسی توانو صرف بیٹا ہی عطا نہیں فرمایا اسی تے توانو نیک بیٹا ہی عطا نہیں فرمایا بلکہ توانو ایسا بیٹا عطا فرمایا ہے جیڑا وقت دا نبی بھی ہوئے گا وقت دا امام بھی ہوئے گا اللہ نے ایسا بیٹا شاندار عطا فرمایا ہے یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحیی اللہ فرماندے نے اسی اس بیٹے دا نام یحیی رکھ دیتا ہے اسی اس نبی دا نام یحیی رکھ دیتا ہے اللہ اکبر اللہ نوجوانوں توجہ دے نال سن دے جانا دل لگا کے اے تو پتا چلیا اللہ دے کولو منگنا ساڈا کام ہے تے عطا کرنا اللہ پاک دا کام ہے اللہ اپنی مرضی دا مالک او بیٹے عطا فرما دے یا بیٹیاں عطا فرما دے اے تے انسان دا اختیار ہی کوئی نہیں بیٹے دینا بھی اللہ دا اختیار ہے بیٹیاں پیدا کرنا بھی اللہ دا اختیار ہے اللہ اپنی مرضیاں دا مالک ہے کسے نو بیٹے ہی بیٹے عطا فرما دے اللہ اپنی مرضیاں دا مالک ہے کسے نو بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے اللہ اپنی مرضیاں دا مالک ہے کسے نو بیٹے تے بیٹیاں عطا فرما دے اللہ اپنی مرضیاں دا مالک ہے کسے نو بانج تے بے اولاد بنا دے ساری زندگی دعاواں التجاواں کر دے لوگ قبراں دے اندر چلے گئے اللہ نے اولاد دی نعمت تو محروم کر دیتا اللہ اکبر اللہ آؤ سنو اللہ پاک دا قرآن تے اپنے سینے دے اندر ٹھنڈ پا کے لے جانا اللہ پاک نے قرآن دے اندر اس بات دا ذکر فرمایا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر رب العالمین نے اعلان فرما دیتا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض زمین و آسمان دا بادشاہ کون ہے آسمانہ دی بادشاہی کدے کول ہے زمینہ دی بادشاہی کدے کول ہے انساناں نو پیدا کرنے والا کون ہے حیواناں نو پیدا کرنے والا کون ہے ساڈا مالک تے خالق تے رازق کون ہے مالک میرا خدا ہے خالق میرا خدا ہے مالک میرا خدا ہے خالق میرا خدا ہے مشکل دی ہر گھڑی وچ دکھیاں دا آسرا ہے مالک میرا خدا ہے خالق میرا خدا ہے ہر ایک جگہ تے ہر دم رہندا ہے نال میرے ہر ایک جگہ تے ہر دم رہندا ہے نال میرے سیاہ
رات ختم کر کے کرتا ہے او سویرے کالی رات ختم کر کے کرتا ہے او سویرے اللہ میرا میرے ہر دکھ درد دی دوا ہے مالک میرا خدا ہے خالق میرا خدا ہے مشکل دی ہر گھڑی وچ دکھیاں دا آسرا ہے مالک میرا خدا ہے خالق میرا خدا ہے رب العالمین نے فرمایا للہ ملک السماوات والارض زمین و آسمان دا بادشاہ اللہ پوری کائنات نو بنانے والا اللہ ساری کائنات دے نظام کو چلانے والا اللہ رب العالمین نے فرمایا یخلق ما یشاء اللہ اپنی مرضی دا مالک ہے جو چاہے پیدا کرتا ہے چاہے تا بیٹی پیدا کرے چاہے تا بیٹا پیدا کرے اور پھر جڑا بچہ پیدا ہویا ہے اللہ دی مرضی اللہ چاہے تے گورا پیدا کرے اللہ چاہے تے کالا پیدا کرے اللہ چاہے تے صحیح تندرست صحت مند پیدا کرے اللہ چاہے تے اکھاں تو نبینا پیدا کرے اللہ چاہے تے زبان تو گونگا پیدا کرے اللہ چاہے تے ہتھاں تو پیرا تو مجبور پیدا کرے فرمایا یخلق ما یشاء اے مرضیاں کندیاں نے اللہ اللہ رب العالمین نے فرمایا یخلق ما یشاء اللہ پاک اپنی مرضی دے مالک نے اللہ جو چاہے پیدا کر دینے اللہ اکبر اللہ اگے اللہ پاک نے پتہ کی فرمایا یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ پاک جنوں چاہے بیٹیاں عطا فرما دے جنوں چاہے اللہ پاک بیٹے عطا فرما دے ایتھے اللہ پاک نے بیٹی دا ذکر پہلے فرمایا بیٹے دا ذکر بعد اندر فرمایا اوے کائنات دے لوگوں دنیا دے مسلمانوں نوجوانوں اسی بیٹے بیٹے کر دے رہنے اسی رب کولوں بیٹے ہی بیٹے مانگ دے رہنے ایتھے اللہ پاک نے پہلے بیٹی دا تذکرہ فرمایا اللہ فرماندے نے جنوں اللہ چاہے تے بیٹیاں عطا فرما دے کیونکہ اسلام دے آمن تو پہلے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیست تو پہلے عورت دی کوئی حیثیت تے کوئی مقام نہیں سی اس معاشرے دے اندر عورت نو بڑا حقیر سمجھیا جاندا سی عورت دی کوئی عزت تے کوئی وقار ہی موجود کوئی نہیں سی رب العالمین نے عورت نو مقام عطا فرمایا اللہ پاک نے شریعت نازل فرما کے اللہ پاک نے اپنے قرآن دے اندر پہلے عورت دا ذکر فرما کے پہلے بیٹی دا ذکر فرما کے کائنات دے لوگاں نو دس چھڑیا اللہ فرماندے نے کائنات دے لوگوں جس عورت دا تواڈے نزدیک کوئی مقام نہیں میں اس عورت دا ذکر بیٹیاں دے نالوں پہلے کراں گا اسلام نے جڑا مقام عزت عورت نو عطا فرمایا ہے دنیا دے کسے بھی مذہب اندر وہ مقام ملیا اسلام نے جڑے حقوق اسلام نے جڑا شرف میرے نبی دی آمد تو پہلے لوگ تسی علماء کو سنتے رہندے ہو اپنی بچیاں نو زندہ دفن کر دیتا کرتے سی اللہ اکبر اتنا حقیر سمجھا جاندہ اور ایک کفار دا عقیدہ ہے قرآن دے اندر جنو اللہ پاک نے بیان فرمایا اور ساڑھے بھی کئی نوجوان ایک بیٹی پیدا ہو جائے دوسری تیسری بیٹی پیدا ہو جائے تے انہاں دے چہرے لٹک جاندے نے سیاہ ہو جاندے نے گھراں دا نظام خراب ہو جاندا ہے اور بات طلاقاں تک جا پہنچ دیئے ہون جے بیٹی پیدا ہوئی تو طلاق دے چھڑاں گا حالانکہ اس نوجوان میں پتہ ہے اختیار اندہ بھی کوئی نہیں تے واسط اندہ بھی کوئی نہیں اختیار کے لئے کولے بیٹے تے بیٹیاں پیدا کرنے والا کون ہے
اللہ اللہ رب العالمین نے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ اللہ پاک نے مشرکین مکہ دا عقیدہ بیان فرمایا، اللہ پاک نے کفار دا عقیدہ بیان فرمایا، جدوں کسے دے گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی تے اندا چہرہ سیاہ ہو جایا کردا، اندا چہرہ لٹک جایا کردا، انج اپنا چہرہ چھپاندا پھردا کہ لوگ مینوں کی آکھن گے۔ اللہ اکبر، اللہ اے اپنی بیٹیاں نو زندہ دفن کر دین والے، اللہ اکبر۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے، انہاں بیٹیاں دے واسطے رحمت دا پیغام لے کے آئے۔ بچیاں روندیاں تے کر لاندیاں نو، بچیاں روندیاں تے کر لاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی، بچیاں روندیاں تے کر لاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی۔ انہاں بے کس تے مظلوماں لئی، انہاں بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا، کل نبیاں دا سلطان آیا، کل نبیاں دا سلطان آیا۔ کوئی پوج دے پیسن قبرانو، لوکی پوج دے پیسن قبرانو، کوئی حجرانو کوئی شجرانو، کوئی حجرانو کوئی شجرانو، اینا در در دیا پجاریانو، اینا در در دیا پجاریانو سونا ایک در تے جھکان آیا، کل نبیاں دا سلطان آیا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آکے عورت نو مقام دیتا، اسلام نے جڑی عزت مقام عورت نو عطا فرمائی، رب العالمین نے فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ آؤ لوگو سندے جانا دل لگا کے، اس ایسے پاک دے اندر اللہ پاک نے چار قسمہ بیان کیتیاں نے، اللہ اکبر اللہ۔ اور امام بغوی رحمہ اللہ تعالی نے اس آیت پاک دی تفسیر دے اندر نبیاں دیا مثالاں دے کے اس آیت نو سمجھا دیتا۔ اللہ فرما دینے یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا، اللہ جنو چاہے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے وے۔ امام صاحب تفسیر دے اندر لکھ دینے جس طرح اللہ پاک نے حضرت لوط پیغمبر نو بیٹیاں ہی بیٹیاں عطا فرمایا، بیٹا عطا کوئی نہیں فرمایا۔ حضرت شعیب نبی نو بیٹیاں ہی بیٹیاں عطا فرمایا، اللہ نے بیٹے دی نعمت تو محروم رکھیا۔ دوسرے نمبر تے اللہ پاک نے پتہ کی فرمایا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ امام احمد بن حنبل دے کولے کان والا آ گیا رحمہ اللہ رحمتاً واسعہ، امام صاحب نو آ کے کہن لگا امام صاحب اللہ نے مینوں بیٹیاں ہی بیٹیاں عطا فرمائیاں نے، اللہ نے مینوں بیٹا عطا کوئی نہیں فرمایا۔ تے امام صاحب پتہ کی کہن لگے اوے نوجوانہ مسلمانہ پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں، اللہ پاک نے نبی شعیب تے نبی لوط نو بھی بیٹیاں ہی عطا فرمائیاں سی۔ اللہ اکبر اللہ، بیٹی پیدا ہو جاوے پھر گھر دے اندر لڑائیاں پیدا نہ کریا کر، بیٹی دی پیدائش تے اپنا چہرہ لٹکا نہ لیا کر، بیٹی پیدا ہو جاوے پھر طلاق دیاں دھمکیاں نہ دیا کر۔ اللہ اکبر اللہ۔ امام احمد بن حنبل رحمہ اللہ دے دور دا ایک بڑا پیارا واقعہ مینوں یاد آ گیا، مجاہد رحمہ اللہ نے اس واقعہ نو بیان کیتا ہے، بڑا پیارا واقعہ۔ ایک بندے دے گھر نا لگاتار 6 بیٹیاں پیدا ہوئیاں، کنیاں 6 بیٹیاں، تے جدوں 7ویں بیٹے دی پیدائش دا موقع آیا نا تے انہیں کہا جے ہون بھی بیٹی پیدا ہوئی نا میں بڑا صبر کیتا ہے تے میں تینوں طلاق دے چھڑنی، 7ویں بیٹی پیدا نہیں ہونی چاہیے، ہون بیٹا پیدا ہونا چاہیے۔ اللہ اکبر۔ بیان کر دینے
گھر دے اندر رات دا وقت ہے، میاں بیوی ستے نے بیٹھ تے، اس بندے نوں نا خواب آئی، خواب دے اندر ویکھیا کہ قیامت قائم ہو گئی، قیامت دا منظر ہے، اور اس بندے دے واسطے جہنم دا آرڈر ہو گیا، فرشتے نوں لے کے جا رہے ہیں جہنم دے وال، تو جہنم دے 7 دروازے نے، سارے بولو کنے؟ پہلے دروازے تے پہنچے تے ایک بیٹی کھڑی ہوئی ہے، کہنے لگی میں اپنے ابو نو جہنم دے اندر نہیں جان دیواں۔ نبی پاک نے فرمایا کُنَّ لَهُ سِتْرًا مِّنَ النَّارِ، اے بیٹیاں دی پرورش کرو گے اے جہنم دے تے تواڈے درمیان پردہ بن جان گے۔ جڑا اپنی بیٹیاں نو ادب سکھاوے، تعلیم دے اور پیار کرے اور محبت دے اور اچھے اخلاق کردار دا مالک بنا کے کسی اچھے گھر دے اندر انہاں دی شادی کر دے اور احسن طریقے دے نال اے فریضہ سر انجام دے، آقا مدنی سرکار نے فرمایا کُنَّ لَهُ سِتْرًا مِّنَ النَّارِ، کل قیامت دا دن ہوئے گا اے بیٹی تیرے اور جہنم دے درمیان دیوار بنا دیتی جاوے۔ بیان کر دینے اس بندے نو پہلے دروازے تے لے کے گئے، ایک بیٹی دروازے دے اندر کھڑی ہے، دوسرے دروازے تے لے کے گئے، دوسری بیٹی دوسرے دروازے دے اندر کھڑی ہے، تیسرے دروازے تے پہنچے، تیسری بیٹی کھڑی ہے، چوتھے دروازے تے پہنچے تے چوتھی بیٹی، پانچویں چھٹے دروازے تے پہنچے، اے سارے دروازیاں دے اندر اندی ایک ایک بیٹی کھڑی ہوئی اور کہندیاں نے اسی اپنے بابا نو جہنم دے اندر نہیں جان دیواں گیاں۔ فرشتے کہتے ہیں چلو 7ویں دروازے تے لے کے جائیے، 7ویں دروازے تے کوئی بھی نہیں کھڑا ہویا، اے دروازہ بالکل خالی ہے۔ اے فرشتے جدوں انہوں جہنم دے اندر انج کر کے سٹن لگے نے، اندی چیخ نکل گئی تے اکھ کھل گئی، بیدار ہو گیا تے اللہ دے کولو دعا کر دے اللہم ارزقنا السابع، اللہ میں تیرے کولو تیری رحمت دا واسطہ دے کے دعا کرنا اللہ سانو 7ویں بھی بیٹی عطا فرما دے۔ او بیوی کہنے لگی اللہ علیہ کی ہو جائی ہونے تے تو میں نو طلاق دیاں تمکیاں دیندہ پیاس ہیں بھی 7ویں بیٹی پیدا ہوگی تے طلاق۔ او کہنے لگا اللہ علیہ میں اس طرح خواب ویکھیا ہے، میں نو 6 دروازیاں تو میریاں بیٹیاں نے بچایا جہنم تو، 7ویں دروازے تے کوئی نہیں سی، میں اللہ کو لتان دعا پیا کرنا اللہ میں نو 7ویں بھی بیٹی عطا فرما۔ اے بیٹیاں رحمت نے، اے بیٹیاں عزت نے، انسان دا وقار نے۔ لازمی نہیں کہ بیٹیاں دے نال ہی صرف نسل چل دیئے، نسل واقعتاً صرف بیٹیاں دے نال چل دیئے، لیکن اللہ پاک بسا اوقات بیٹیاں دی وجہ تو بھی انسان دا نام روشن فرما دے۔ اور تسی زیادہ تر ویکھ دیو بیٹے نافرمان اور بیٹے جرت مند، بالخصوص شادی دے موقع تے، رشتے دے موقع تے بیٹے بس اوقات والدین دے سامنے آکڑ جاندے نے اور والدین دے سامنے کھول کھلا کے گل کر دے نے کہ میں فلاں جگہ تے رشتہ نہیں کرنا، میں فلاں جگہ تے شادی نہیں کرنی۔ بیٹیاں بڑے ادب تے احترام دے نال جتھے ماپیاں دا فیصلہ ہوئے خاموشی دے نال اس فیصلے میں قبول فرما لیں۔ اے بڑیاں نمانیاں نے، بڑی رحمت ہویا کر دیا نے۔ رب العالمین نے فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا، اللہ جنوں چاہے بیٹیاں عطا فرما دے، جویں نبی شعیب تے نبی لوط نو اللہ نے بیٹیاں عطا فرمایا، ویہب لمن یشاء الذکور، اللہ جنوں چاہے بیٹے ہی بیٹے عطا فرما دے، جویں حضرت ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے صرف بیٹے ہی بیٹے عطا فرمائے نے، اور اگے اللہ پاک نے فرمایا او یزوجہم ذکرانا و اناسا، جنوں چاہے اللہ پاک بیٹے تے بیٹیاں دوویں عطا فرما دے، جویں میرے اور تواڈے پیر و مرشد آقا مدنی سرکار جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नो अल्लाह पाक ने बेटे भी अता फरमाए ने, अल्लाह पाक ने बेटियां भी अता फरमाइया ने। अल्लाह अकबर। अल्लाह 3 बेटे अल्लाह पाक ने मेरे आका नु अता फरमाए, 4 बेटियां अल्लाह पाक ने मेरे आका नु अता फरमाइया। अल्लाह अकबर। अल्लाह औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशा अकीमा। अल्लाह पाक ने फरमाया जिन्हों चाहे अल्लाह बांझ ते बे औलाद बना देवे। सारी जिंदगी रब कोलों दुआवां करदे करदे थक गए, सारी जिंदगी रब कोलों दुआवां करदे करदे टुर गए, अल्लाह ने औलाद ही कोई नहीं अता फरमाई। इमाम साहब लिखदे ने जिवें हजरत ईसा पैगंबर नूं वेख लवो, हजरत ईसा दे कोल औलाद कोई नहीं, हजरत याहिया नबी नूं वेख लवो, इन्हां दोवां नबियां नूं अल्लाह पाक ने औलाद ही कोई नहीं अता फरमाई। हालांकि हजरत ईसा अलैहिस्सलाम दे कोल ऐसे ऐसे मौजज़े मौजूद ने, अल्लाह दे हुक्म दे नाल कहंदे ने कुम बि इज़्निल्लाह, मुर्दे जिंदा कर देंदे ने। लेकिन अल्लाह पाक ने बेटी भी अता नहीं फरमाई। बेटे बेटियां देने वाला कौन है? नबियां नूं भी चाहे ते ना देवे, ये अल्लाह दियां मर्जियां। ते लोग इत्थे जगह जगह ते जाके पुत्र मांगदे, कहंदे ने जे बेर डिगे ते फिर पुत्र हुंदा है, जे पत्थर डिगे ते फिर बेटी होती है। अस्तगफिरुल्लाह। बेटे बेटियां देने वाला कौन है? ये सब तो पहला अकीदा अपनी औलाद दे बारे। और जिवें इधर दीपालपुर के इलाके के अंदर एक बंदा वीडियो बनांदा दरबारां दियां, वो एक दिन वीडियो पे बनावे एक दरबार दी, और रात नूं सिख आए किते दरबार पट के लै गया अपना खजाना। उन्होंने कबरां विच खजाना नप्पिया सी ते ओ लोकां ने दरबार बनाया होया सी। दीपालपुर के लागे की पिंड है उत्थे ना, ते सच्ची गल ओ कवे पिया भी ऐस दरबार तो मेरे परदादे ने मन्नत मांग के मेरे दादे नूं लिया, ते मेरे दादे ने मन्नत मांग के मेरे बाप नूं लिया, ते मेरे बाप ने मन्नत मंगी ते मैं पैदा होया, ते मैं मन्नतां मंगियां ते मेरा बेटा पैदा होया। ते हुण ये मेरे बेटे ने अगर मन्नतां मंगनियां सी ते राती सिख आए ने दरबार ही खोल के लै गए हैं, कबर ही पट के लै गए ने। ऐ जहालत दी इंतहा के नहीं। दुआ करो अल्लाह तौहीद दी समझ अता फरमाए। अल्लाह पाक अपने दर तो मंगने वाला सवाली बनाए, और दर दर दियां ठोकरां तो अल्लाह पाक सानू सारियां नू महफूज फरमाए। उच्ची बोलो आमीन। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने पाक ते अल्लाह पाक ने कुरान नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ि यखलुकु मा यशाउ यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा इन्नहु अलीमुन कदीर। आओ लोगों सुनते जाना दिल लगा के, मैं सही मुस्लिम की एक हदीस पाक भी सुनांदा जावां। अगर तू चाहना मैनू नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कुर्ब नसीब हो जावे, मैनू आका मदनी सरकार दा साथ नसीब हो जावे, फिर एक अमल कर ले। अल्लाह दे पाक नबी ने बयान फरमाया, सैयदना अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु बयान फरमाते हैं, आका मदनी सरकार ने फरमाया मन आला जारियतैन जा यौमल क़ियामा अना व हुवा हाकज़ा व ज़म्मा असाबिअहु। सही मुस्लिम के अल्फाज का पढ़ना। अल्लाह दे पाक नबी ने फरमाया जेड़ा बंदा 2 बेटियां दी परवरिश करेगा, किन्नियां 2 बेटियां दी सही परवरिश करनी, उन्होंने तालीम देनी, अदब सिखाना है,
پردے والی، حیا والی، شرم والی، ادب و احترام والی تربیت کر کے کسی اچھے انسان دے نال اوندا نکاح کرنا ہے۔ آقا مدنی سرکار نے فرمایا آنا وہوا ہاکذا، میرے آقا نے انج دو انگلیاں دا اشارہ کر کے فرمایا صحابہ جنت دے اندر میرے نال انج ہوئے گا جویں ہاتھ دیاں دو انگلاں نال نال۔ میرے نبی دا قرب چاہنا ہے تے انہاں بیٹیاں نال پیار کر۔ میری جماعت دے عظیم مبلغ مولانا عبدالرزاق طاہر صاحب نے اس حدیث پاک دا ترجمہ بڑا پیارا کیتا، سنو۔ دو بیٹیاں پالیاں جن نے، دو بیٹیاں پالیاں جن نے، انہوں پاک نبی فرما گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے، انہوں پاک نبی فرما گیا۔ ہویا ساتھ نصیب نبی دا، ہویا ساتھ نصیب نبی دا، او تے اللہ رتبے پا گیا۔ ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا، نالے پالے تے خوب سنبھالے گا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، نالے پالے تے خوب سنبھالے گا، او تے آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، ان پاک نبی فرما گیا۔ ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ بیٹی خوشبو پریا پھول لوگو، بیٹی خوشبو پریا پھول لوگو، جیڑی ملے بازاروں نہ مل لوگو۔ بیٹی خوشبو پریا پھول لوگو، جیڑی ملے بازاروں نہ مل لوگو۔ ہیرا موتی انمول لوگو، ہیرا موتی انمول لوگو، طاہر مکدی گل مکا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے، او تے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، ان پاک نبی فرما گیا۔ ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود بیٹیاں دے نال پیار کر کے وکھایا۔ نہ پریشان ہویا کر بیٹی دی پیدائش تے، جویں بیٹا پیدا ہوئے تے خوشیاں مناوے، ایویں بیٹی دی پیدائش تے بھی خوشیاں منایا کر۔ اے گناہگار تیرے سامنے کھڑا ہے، اے رب دے دربار دا فقیر بندہ، میں اللہ دے کولوں دعاواں کیتیاں، اللہ نے مینوں بیٹا عطا فرمایا۔ میں اللہ دے کولوں دعاواں کیتیاں، اللہ نے مینوں دوسرا بیٹا بھی عطا فرمایا۔ پھر میں اللہ کو دعاواں کیتیاں، اللہ میں گناہگار فقیر تیرے کو دعا کرنا مینوں بیٹی والی نعمت بھی عطا فرما دے۔ اللہ دا شکر ہے اللہ پاک نے مینوں بیٹی بھی عطا فرما دیتی۔ اے تے رب دیاں مرضیاں نے جنوں اللہ نے سمجھ دے چھڈی ہے دین دی۔ اے بیٹیاں بڑا پیار کرنے والیاں، جس گھر دے اندر قدم رکھن اس گھر دے اندر رحمتاں ہو جایا کر دیاں نے۔ اے وفا دا پیکر ہویا کر دیاں نے، اے ادب و احترام دا پیکر ہویا کر دیاں نے، اے ماپیاں دی عزت تے مان ہویا کر دیاں نے۔ پریشان نہ ہویا کر بیٹیاں دے نام تے۔ اے نوجواناں مسلماناں، جتھے تیرے واسطے کوئی بھی تڑپن والا نہ ہوئے، اوتھے تیرے واسطے بیٹیاں دعاواں کرن والیاں، اوتھے تیرے واسطے تڑپن والیاں تیریاں بیٹیاں۔ اللہ اکبر اللہ۔ میں آخر تے دعوت فکر بھی دے کے جانا چاہنا نوجواناں، اپنے مرن تو پہلے پہلے، اپنی قبر دے اندر جان تو پہلے پہلے، اگر تینوں اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیاں نے تے انہاں بیٹیاں نو پردے دا حکم بھی دے کے جانا، انہاں بیٹیاں نو حیا دا پیغام بھی دے کے جانا، انہاں بیٹیاں نو شرم و حیا دا درس بھی دے کے جانا۔ ادھر تو قبر دے اندر چلا جاویں گا، ادھر تنہائی دے اندر تیری بیٹی تیرے واسطے اللہ دے کولوں دعاواں
التجاوا کرے گی رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ تو قبر دے اندر ہے تو بیٹی دعا کرے گی اللہ مینوں بھی معاف کر دے میرے ماپیاں نوں بھی معاف فرما دے۔ اپنی زندگی دی اندر اپنی بیٹیاں نوں پردے دا حکم دے کے جاؤ، شرم و حیا والا بنا کے جاؤ۔ یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن، فرمایا اے نبی اپنی بیٹیاں نو اپنی بیویاں نو اور مومنہ دیاں عورتاں نو پردے دا حکم دے چھڈو۔ اپنی بیٹی نو ایسی تعلیم نہ دینا جیڑی تعلیم تیری بیٹی نو ٹک ٹاکر بنا دے، اور جیڑی روشن خیالی تیری بیٹی نو سوشل میڈیا تے آ کے ڈانس کرن تے مجبور کر دے، اے کوئی تعلیم نہیں، اے بے حیائی ہے، اے فحاشی اور یعنی ہے، اے اسلام دی تہذیب نہیں، اے اسلام دا کلچر نہیں۔ میں اس یونیورسٹی نو یونیورسٹی نہیں سمجھدا، میں انہوں تعلیم دا اڈا نہیں کہہ سکدا جتھے جا کے ساڈے نوجوان بے حیائی سیکھ دے پے۔ انہاں بیٹیاں نو حیا دا پیغام دے کے جاؤ، اپنے مرن تو پہلے پہلے، اپنی قبر اندر وڑن تو پہلے پہلے اپنی اولاد نو قرآن و حدیث دی تعلیم دے نال آراستہ کرو۔ ہر چیز نو اسی ڈھانپ کے رکھنے ہاں، ہر چیز نو محفوظ کر کے رکھنے ہاں۔ کنے بندے بیٹھے ہو، ہر بندے نے اپنے موبائل تے کور پایا ہے، محفوظ ہے، موبائل نو محفوظ کیتا ہوا ہے، موبائل دی حفاظت واسطے دروازے تے پردے لگے نے، کھڑکی تے شیشہ لگے ہیں، بکری قلعے تے کھلی ہے، مجھ بنی ہوئی ہے، ہر چیز نو محفوظ کیتا ہے۔ تے عزت رکشی والے نو کہندا لے جا شام نو 5 بجے دے جائیں۔ اسی عزت یہ حفاظت کیتی ہے، گوشت لین جاندے ہو نال بیوی ہے بیٹی ہے، انہوں کہندا ڈبل شاپر لا، کالا شاپر نیلا شاپر لائی کوئی ویکھ نہ لوے، تے جڑا تیرے پیچھے 2 من دا گوشت بیٹھا اندے اوتے بھی کوئی شاپر لاؤ۔ حضرات ایک بندہ جاوے جنگل دی اندر بکریاں چران واسطے، تے بکریاں بگیاڑ دے حوالے کر کے آ جاوے، بگیاڑ بکری کھا جاوے، قصور کیندا ہے؟ چھڑ کے آنے والے دا قصور ہے۔ اے اپنی عزت دی حفاظت کرو، اپنی بیٹیاں نو پردے کراؤ، اپنی بیٹیاں نو حیا دی تعلیم دیو۔ ایسی جگہ تے پڑھن واسطے بالکل نہ بھیجو اپنی بیٹیاں نو جتھے جا کے ساڈیاں بیٹیاں آوارہ ہو جان اور اینا ہندوؤں اور سکھاں جیسی حرکتاں کر دیا نظر آن۔ حضرات اسلام دی تعلیم ہے، اسلام دا حکم ہے، نبی پاک دے منن والے بن جاؤ اور بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا جیسا کردار اپناؤ۔ میں اپنی ماواں بہناں نوں بھی یہ پیغام دینا چاہنا، اللہ دے پاک نبی نے جویں اپنی بیٹیاں دی پرورش کیتی اوویں اپنی بیٹیاں دے نال پیار بھی کرو، اوویں اپنی بیٹیاں دے نال محبت بھی کرو، اوویں اپنی بیٹیاں دے نال الفت اور چاہت بھی رکھو۔ اللہ کو دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔